حضرت فاطمہ بنت اسد فرماندیاں نے جن ویلے میرا چوتھا چکر ہے آپ فرماندیاں نے اچانک ملو جناب والی درد دے ہوئی جڑی عورتانو درد ہوندی ہے بوقت بچے دی پیدائش فرماندیاں نے میں سوچنی پئی اچانک میں کی ویکھیا کعبہ وجہ دے چا گیا آپ جناب والی فرماندیاں نے میں ویکھیا کعبہ وجہ دے جا گیا خدا دی عزت دی قسم اٹھا کے کہنا جڑے ویلے کتاباں اٹھا کے دیکھو حضرت فاطمہ بنت اسد مولا علی پاک دی والدہ فرماندیاں نے جڑے ویلے کعبہ وجہ دے چایا خدا دی عزت دی قسم ایک آوے تے کعبہ جھک دے پیا ایک آوے تے کعبہ کھل دے پیا جناب والی ایک آوے تے کعبہ جھک دے پیا ایک آوے تے کعبہ کھل دے پیا جدے آیا کعبہ جھک جائے انہوں نبی آندے او جدے آیا کعبہ کھل جائے انہوں علی حضرات تو جنابی والی میں بات عرض کر رہی ہوں جڑے بلے سیدنا حضرت علی المرتضی شیر خدا حاجت روا مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ولادت باسعادت خانہ کعبہ دی اندر ہوئی یاد رکھیا جی آج لوگاں نو شبہ پہ گیا ایک بندہ آندہ ہے علی دی ولادت کعبے وچ نہیں ایک آندہ ہے علی دی ولادت کعبے وچ ہے میں کیا خدا دی عزت دی قسم علی دی ولادت کعبے وچ ہووے تامی علی دا بڑا مقام ہے علی دی ولادت کعبے وچ نہ ہووے تامی علی دا بڑا مقام ہے آمدہ جیو کیویں میں کیا تو علی دا مقام تاں بڑا مننا ہے کہ علی دی ولادت کعبے دی اندر ہے لیکن میں کیا اہل سنت دا نظریہ ہو رہے اہل سنت دا عقیدہ ہو رہے آندہ جیو کیڑا میں کیا اللہ دی عزت دی قسم ہے علی دا مقام کعبے وچ ولادت دی وجہ تو نہیں علی دا مقام تاوی بڑھے دی علی دی ولادت کعبے وچ ہے علی دا مقام تاوی بڑھے دی علی دی ولادت کعبے وچ نہیں میں کیا خدا دی عزت دی قسم ہے اسی علی دا مقام کعبے وچ ولادت دی وجہ تو نہیں من دے اسی تی علی دا مقام تاں زیادہ مننیا کہ جیڑا خون نبی دے اوہی خون علی دے اندر بار بین والے جیڑا مولا علی دا منن والے باواز بلند ذرا کہہ دیو سبحان اللہ اجے آواز نہیں آئی جتنا علی نال پیارے اتنے ذوق نال ذرا کہہ دیو سبحان اللہ میں کیا خدا دی قسم ہے وہ جڑا خون نبی دے وہی خون علی دے ادھرو جنابی والی مولا علی پاک دی ولادت ہوئی ادھرو میرے کریم آقا نو پتہ چلیا سرکار نے اپنے حجرہ پاک دا دروازہ کھولیا میرے کریم آقا نے جڑے ویلے حجرے دا دروازہ کھولیا ہولے ہولے دیرے دیرے بڑے پیار دے نال میرے آقا تشریف لے جا رہے ہیں عرض کی تھی کملی والی سونے کدھر چلے ہو میرے آقا مسکرا پہ فرمایا دیوانے ہو پرائے ہو جاؤ خدا نے محمد نو ویر دیتا ہے سنیا نو پیر دیتا ہے توجہ ذرا فرمایا جے ایک باری ذرا ذوق جڑا مولا علی نو پیر ماندا بولو باقی رہن دیو یار جدا علی پیر ڈٹ کے ذرا کیا جو سبحان اللہ
آئیے ذرا جناب والی میں بات عرض کر رہے ہیں جڑے ویلے سیدنا حضرت علی المرتضی شیر خدا حاجت روا مشکل کشا رضی اللہ تعالی عنہ آپ دی جناب والی ولادت باسعادت ہوئی آپ اپنی اماں جان دے ہتھاں تے آئے علی نے اکھاں نہیں کھولیاں علی منہ نہیں بولیا علی نے اکھاں نہیں کھولیاں علی منہ نہیں بولیا حضرت فاطمہ بنت اسد فرما دیا نے میں بڑی پریشان میں انیا نہ جانے اللہ نے پتر دے بڑا حسین جمیل دیتا ہے پر اکھاں نہیں پیا کھول دا اے منہ نہیں پیا بول دا ادھروں دروازے تے دستہ کوئی دروازہ کھلیا سامنے میرے کملی والے کھڑے نے میرے آقا نے فرمایا میں چاچی اماں میں سنیے خدا نے مینوں ویر دیتا ہے سنیا نو پیر دیتا ہے جیوے جی سونیا خدا نے تینوں ویر دیتا ہے پر میں بڑی پریشان او منہ بولدا نہیں اکھ کھولدا نہیں میرے آقا نے فرمایا اماں جان پرائے ہو جاؤ میں آ گیا ان مصطفیٰ جانے تے مرتضیٰ جانے حضرات تو جنابی والی میں بات عرض کر رہے ہیں میرے کریم آقا علیہ السلام نے فرمایا چاچی اماں پرایا جا ان میں جانا تے علی جانے ذرا میرے والو ویکھنا یار این کر کے میرے آقا نے جنابی والی اپنے ہتھاں نو اگا کیتا علی دا وجود لگا نبی دے وجود نال نبی دا وجود لگا علی دے وجود نال نبی دا جنابی والی وجود لگا علی دے وجود دے نال علی دا وجود لگا نبی دے وجود دے نال حضرات تو جنابی والی جڑے ویلے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم آج سب تھی بیجو حضرات تو میں بات عرض کر رہے ہیں جڑے ویلے میرے کریم آقا علیہ السلام دے حتاں تے جنابی والی کر کے علی دا وجود آیا علی نے اکھاں کھولیاں علی نے جڑے ویلے اکھاں کھولیاں پھر اکھ نوں جھپکیا نہیں اکھ نوں ہلایا نہیں اپنی نظر علی نے مصطفیٰ دے چہرے تے لا دتی تے آندے نے کیویں مکھڑے تو نظراں ہٹاواں تے تیرے وچوں رب توجہ اگر میرے نال پڑھن تے دل کرے تے پڑھ لینا اے نہ سمجھنا کہ میں صرف شعر پیا پڑھنا میں شعر نو قرآن چو ثابت کراں گا تسی ڈٹ کے میرے نال پڑھ لوے آجے ایک باری آکھنا کیویں مکھڑے تو نظراں ہٹاواں تے تیرے وچوں تسی صرف نہیں کہہ دیو یار رب دسدا او کیویں مکھڑے تو نظراں ہٹاواں تے تیرے آؤ ذرا جنابی والی کوئی بات چینہ کہہ دیں جناب سیالوی صاحب کیڑا شعر پڑھ گیا سیالوی نے کیڑا شعر کہہ دیتا کہ تیرے وچوں رب دسدا آؤ ذرا قرآن سن لو اللہ نے فرمایا وَاصْبِرْ لِحُکْمِ رَبِّكَ فَإِنَّكَ بِآیُنِنَا جدو کافران نے کملی والے نو تنگ کیتا اللہ نے فرمایا کملی والے صبر کر تیرے رب دا حکم ہے پریشان نہ ہویا کر فَإِنَّكَ بِآیُنِنَا کملی والیا تسی ساڈی قدرت دی اکھ دے وچ وس دے ہو
قدرت دی اکھ دے وچوں وسدے ہو تو جناب والی پتہ چل گیا جتھے قدرت دی اکھ ہے اوتھے کملی والے دا مکھ ہے جتھے کملی والے دا مکھ ہے اوتھے قدرت دی اکھ ہے نہ خدا مصطفیٰ تو مکھ ہے نہ مصطفیٰ خدا تو حضرات تو جنابی والی ہن تے میں شیر پڑھ سکنا نا کہ کیویں مکھڑے تو نظراں ہٹاواں تے تیرے وچوں حضرات تو جنابی والی میں بات عرض کر رہی ہوں جڑے ویلے مولا علی نو میرے کریم آقا علیہ السلام نے اٹھایا حضرات ذرا توجہ کرنا میرے کریم آقا نے ویکھیا حضرت فاطمہ بنت اسد وال میرے آقا نے فرمایا چاچی اماں اینو کوئی شے کھوائی دے عرض کیتی وے سونیاں نہ انہیں اکھاں کھولیاں نے تے نہ اے منہ بولیا میرے آقا نے اپنی زبان بار کڈی علی پاک دے ہونٹاں دے نال لائی علی نے منہ کھولیا کسے نو گڑتی دوے دادا کسے نو گڑتی دوے نانا کسے نو گڑتی دوے چاچا کسے نو گڑتی دوے ماما پر وائی علی گڑتی لین والا ولیاں دا امام ہے گڑتی دین والا نبیاں دا